اردو تے تھی ویسی ہلکا دے ٹکڑے نہ پڑنا وزنی تھی زمین نال لگسی کیے 100 بندہ دی موت میرے سامنے تھی ہے بستر ہسپتال ڈاکٹر صاحب افسوس سے ارمان نہ لکھے 100 جو 97 بد نصیب وہ ہن جنہاں کو مرد ویلے کلمہ نصیب نہیں تھی صرف 3 بندے ڈاکٹر صاحب کیا کوئی آدھائی ہائے میری دکان ہائے میرا کاروبار لکھی ونجے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے کہا دے ٹکڑے بھی لکھا ہے اسی اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ حبیب کبریاء صلی اللہ علیہ وسلم فرمائے کلمہ طیبہ دا وزن 14 تک کوئی زیادہ ہے رئیس المفسرین سند المحدثین حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ والے فرمائے توحید یہی رحمت ہے جو سارے گناہ معاف تے شرک یہی لعنت ہے جو ساری نیکیاں برباد سبب دے آؤ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا کالے رنگ والا حبشی جیڑا بندہ سچے دل نال پڑھ گھنے لا الہ الا اللہ اللہ تو بغیر کوئی عبادت دے لائق نہیں او بندہ اللہ دی ذمہ داری بھی چاہے دے آن صلی اللہ علیہ وسلم فرمایا سبحان اللہ و بحمدہ ساکھنا کا وہ نہیں لگے محنت کرے نہ پڑھو سارے نہیں لگے چپ کر کے سبحان اللہ حکمری سبحان اللہ و بحمدی آنکھیں چالنا دی رضا سے او دے نام امالی چے اللہ ہیک لگتے 24,000 نیکیاں لکھوا چھوڑے دے اور حکیم ایمان حسن علیہ علیہ حضور سچ فرمائے قدر کونی نہ آج انہاں چیزوں دی قدر تھی سی اچھیاں نوٹن دو بعد نام مثال سنے نا 22 پارا سورت دنا سورت سبا فرمایا والے سلیمان نبری غدوہا شہر ورواہا شہر آیت نمبر 12 سورت سبا تباوی پارا حضرت سلیمان علیہ السلام تخت بہدن وزیرہ دیا کرسیاں مینال بچھیاں ہوئی ہن پرندہ نے پر کھڑا کے چھاوی نال نال کیتی ہوئی رہی ہمان حکم دیتا نے میرے تخت اڑانا شروع کر اللہ رفتار کتنی ہے فرمایا ادوہا شہر مرواہا شہر ایک مہینے دا سفر ہوا ایک رات کرا چھوڑے دی گئی ایک مہینے دا سفر ہوا ایک رات کرا چھوڑے دی گئی 24 گھنٹہ وچ 2 مہینے دا سفر تھی دا بھی ہے تے نال حضرت سلیمان علیہ السلام جنہ دے بادشاہ انسانہ دے بادشاہ پرندہ دے بادشاہ 4 بادشاہ ایسے گزرن دنیا وچ جنہاں نوں اللہ پوری دنیا دے بادشاہی عطا کیتی ہے 2 مسلمان تے 2 غیر مسلم حضرت سلیمان علیہ السلام دی بادشاہی ساری دنیا تے ہے حضرت ذوالقرنین دی بادشاہی بھی ساری دنیا تے ہے تے 2 کافر بادشاہ ایک نمرود یہ حضرت ابراہیم علیہ السلام نال مقابلہ کیتا تو یا پخت نصر اللہ 15ویں پارے دے پہلے رکوع وچ پخت نصر دا قصہ بیان فرمایا ہے انہاں روحانوں بھی اللہ پوری دنیا دے بادشاہی عطا کیتی ہے تک ہوا دے اندر اڑدا ویندے حضرت سلیمان علیہ السلام دا زمین دی جھگجھٹ کھڑوتا ہے غریب بندہ ٹانکیاں لے کپڑے سر تے عالی شان پگڑی نہیں پیراں دے اندر قیمتی جوتی نہیں ہل چڑھے دا کھڑوتا ہے زمین وچ اتو جڑے تخت گزرے آواز آئیے کٹ بندے نے سر چاہ کے ڈٹھے حضرت سلیمان علیہ السلام دا تخت ہوا اڑائی میں دیے پرندے پر کھنا کے نال نال چھان کر کے بھی اڑدے میں دے کٹ بندے دی زبان وچوں نکلا سبحان اللہ کیا سارے آسو تو میں بیٹھ پورے ساتھ کیا سبحان اللہ اور حضرت سلیمان تا نہیں سنا رب
رحمان تا سن کے دے قرآن پاک دے لفظ 28 پارا سورت نا سورت التغابن